صلوات پڑھو على محمد ذات ہے. صلوات پڑھنا گناہ معاف ہوندے نیک جزا ہوندے بواز بلند صلوات پڑھو. سب تو پہلے دعا ہے تو سو تمام مومنین دا چھڑایا بانیان دا صفی ماتے بچھایا ذاکرین دا پڑھیا مالک اللہ اپنی بارگاہ منظور و مقبول فرما جڑے جڑے نیک آرزو گن کے آئے ہوئے اکبر دا بابا پورے فرما سوائے غمے مظلوم حسین دے دنیا دا کوئی غم نہ دے اللہ حسین بادشاہ دے صدقے تھوکو سکو کہن دا محتاج نہ کرے مالک اللہ جتنے مومنین مومنات بیمار ہیں بیمار کربلا دے واسطے مکمل صحت کاملہ اجر عطا فرما جتنے مومنین مومنات بے اولاد ہیں سین دی اجڑی چھوڑی دے واسطے اولاد نرینا کوئی لمبی چوڑی جبتی ہے نہیں وطن گھر دعا دی خاطر حاضری ہے اللہ زندگی تراز فرما دے سلطان مذاکرین بابا سید نجم الحسن شاہ صاحب نو تقدی بہت سونا ستوے امام موسیٰ کاظم علیہ السلام دا رومن والے عزدارو اس سے ستوے امام دا پوترے نا قاسم ہلے آلا مشہور ہے مگر ارمان شہزادے دی ہلے شہر اس قبر کوئی نہیں ابتدائے مجلے سے میں ناک سمجھا جا تُسا تھکے بیٹھے ہوئے ہائے کر چھوڑی کرو ہائے کرنا تھا تھوڑے واسی جنہ بابا اے سید وی ترے باب دی ملاقات واسطے بھینی ٹورا ماں ٹوریا رومن والے عزدارو سید آ پہنچا ہلے شہر وچ مومن خان تیری زندگی ہوئے انہاں کو چوب کرویا چاہتا میں ہک وین کر گنا رومن والے عزدارو جداں مسجد وچ آ پہنچے نا شہزادہ ابو بصیر نماز پڑھیے نماز پڑھن دے بعد مسجد دروازہ بند کرن لگے ابو بصیر دروازے تے آ کے ابو بصیر ایو جیاں وین کیتا ہے شہزادہ رج رہے ابو بصیر گل دے وچ کپڑا پا کے دے نہیں بھولدا تیرا بھائی تو گھوڑے تو کھڑنا مرحبا زندگی ہوئی سردار مومن خان عزدار امام حسین دا مولا تیرے بچڑے نو لمبی زندگی دے وے جیویں جو سید سندا بیٹھا جلدی دے نال اٹھے ابو بصیر دے کول آیا ابو بصیر جے ناراض نتھی میں ہک وین میں وی کر گنا ابو بصیر دے کر اس لے شہزادہ منہ تے ماتم کر کے دے نہیں بھولدا تیرا شرابی نال بولنا انتظار ختم رومن والے عزدارو شہزادے دی شادی وی ابو بصیر دی دھیے رومن والے عزدارو اس نال ہوئی نہ اسمے شادی دے بعد ہر پیو دے دل دی حسرت ہوندی ہے اللہ میں کو پتر دے وے اے سید جدہ بھی نماز پڑھیا نماز دے بعد ہکا دعا منگائی میرا اللہ اگر میرے نصیب وچ کوئی پتر لکھائی ہر اون عزدار کو دے جدی جھوڑی خادی ہے سیدہ دے میرا اللہ میں کوئی ایک دھی عطا کر اللہ نے دھی دیتی دھی دنا رکھے سکوم والی بھین دنا رلا کے فاطمہ انتظار ختم دھی آتھا یہ ترے یہ چار سال دی وقت معمول دے مطابق سبیل دے ڈفٹی اللہ درجات بلند فرماوے بزرگ ذاکران دے او ایمیں پڑھ دے رہنے ہیں آج سید جے کو سبیل پہ لئیے اسے کمینے سید نو ظاہر پہ لئیے ایدی تیز ظاہر ہے سید جگر بہر آ گئی ہے اٹھ دا باندھا دیواراں دے آسرے گندا بڑا اوکھا آ پہنچے حویلی دے دروازے تے ابتدائے مجلے سے اتنی ہے چکر ہے رومن والے زدارو تھوڑی ہے دی آواز کم از کم نال دے مومن دے مجھے ترے یا چار سال دی دیئے نہ فاطمہ سید دھی دے نہ ہک ڈکھا جیاں بین کی دے سیدہ دے فاطمہ دروازہ کھول میں کھڑنا سندہ موت
شانہ